بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب خطاب کے لیے میں دعوت سخن دوں گا واعظ خوش الحان مقرر شعلہ بیان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب خطیب آف سمندری۔ حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب خطیب اعظم سمندری تشریف لاتے ہیں۔ واعظ خوش الحان مقرر شعلہ بیان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب خطیب اعظم سمندری۔ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء حكيما إنه عليم قدير صدق اللہ سونے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے
حسن جمال نے تیریاں زلفاں دے جد بھی میں قرآن دے ورکے بھولدا ہاں جد بھی میں قرآن دے ورکے بھولدا ہاں کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڑے جیڑے نال تیریاں زلفاں دے کیا باتاں نے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڑے جیڑے نال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ مل جل کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا کہو اچھی درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام مرکز تحفیظ القرآن مشہور و معروف اور پرانی درسگاہ دوکوٹا مرکزی انتظامیہ جماعتی نمازی اللہ پاک سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر قبول فرمائے فضیلت الشیخ حضرت مولانا عبد التواب آصف صاحب حافظہ اللہ تعالی استاد محترم شیخ ثناء الرحمان صاحب حافظہ اللہ تعالی فضیلت الشیخ حضرت مولانا عطاء الرحمان شاہین صاحب حافظہ اللہ تعالی امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل میلسی بزرگ عالم دین جماعت بزرگ جماعت عظیم سرمایہ عظیم ترجمان چودھری عبد الواحد صاحب حافظہ اللہ تعالی مرکز دے اساتذہ طلباء اللہ پاک سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر قبول فرمائے آج دے اس پروگرام نو ساڑے واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے اچھی کو آمین بزرگ عالمی دین جماعت عظیم کاری عظیم استاد ملتان تو آئے ہوئے معزز مہمان استاد محترم فضیلت الشیخ قاری عطاء اللہ عزیز صاحب حافظہ اللہ تعالی اسٹیج تشریف فرمان ہے بابا تبلیغ حضرت مولانا لیاقت محمود زاہد ملتانی صاحب تشریف فرمان ہے علماء طلباء معززین علاقہ دیگر مہمانان گرامی اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے
میرے تو قبل مرادری اسلام حضرت مولانا سیف اللہ خالد چتروڑ گڑھی صاحب حافظ اللہ گفتگو فرما رہے سن کافی دنوں تو بیمار نے، دعا کرو اللہ پاک مکمل تندرستی والی لمبی زندگی دے۔ میرے بھی کچھ دنوں تو صاحب آپ جانتے ہو حادثے دی وجہ نال طبیعت خراب، لیکن محترم بھائی مولانا عبدالجبار ربانی صاحب، بھائی اشفاق الرحمان سلفی صاحب بار بار بڑی محبت نال دعوت دے رہے سن کو ضرور حاضر ہونا ہے، دوائیاں شوائیاں کھا کے آ جاؤ، صرف حاضری لا کے چلے جائے۔ چیئرمین صاحب نال کوئی پچھلا میرا ادھار تھوڑا باقی سی، ایک پروگرام تے میں نہیں حاضر ہو سکیا سا، کوئی 1.5 دھاگا پیچھے، چلو میں کہ کفارہ ادا ہو جائے گا، نالے بزرگاں دی زیارت ہو جائے گی۔ اساتذہ نے، طلباء نے میرے ذمے ڈیوٹی لگائی ہے کہ اج 38 طالبات بیٹیاں بچیاں ادارے تو قرآن و حدیث دا مکمل جو ایک نظام ہے، شیڈول ہے، وہ کورس مکمل کر کے 38 بچیاں دستار فضیلت حاصل کر رہی ہیں۔ تو بیٹیاں دی محبت، بیٹیاں دا مقام، بیٹیاں دی عظمت، بیٹیاں دی تربیت، اسے حوالے نال میری ڈیوٹی لگائی گئی ہے۔ میں کوشش کروں گا تھوڑے ٹائم اندر چند باتاں ملک دے نام پر علماء انشاءاللہ میرے بعد خطاب فرمان گے، پروگرام جاری و ساری رہے گا۔ گوڑے گٹے چھڑ کے ذرا ہوشیار ہو کے جاگ کے سدھے پدرے ہو کے بہت ذرا گوڑے چھڑ دے ہو۔ اجے پروگرام دی ابتدا ہے انشاءاللہ، تو سر رات گئے تک بہنا ہے، بہو گے انشاءاللہ، ذرا سجا بازو کھڑا کر کے کہو انشاءاللہ۔ ایک منٹ تو اڈا انشاءاللہ عبادت بن جائے گا، یہ ٹائم بیکار اور ضائع نہیں ہوئے گا، اچھی کہو انشاءاللہ۔ بیٹی رحمت، بیٹا نعمت، نعمت بھی رب دیندہ ہے تے رحمت بھی رب دیندہ ہے۔ نعمتاں دین والا کون؟ رحمتاں عطا کرن والا کون؟ مولانا اشفاق الرحمان سلفی صاحب تشریف لے آؤ، تھک جاؤ، آجو بیجو۔ حضرات پتر نعمت ہویا کر دے، بیٹی رحمت ہویا کر دی۔ رب پتر دے وے تد بھی شکر ادا کریا کرو، جے اللہ پاک دھی دے وے، بیٹی دے وے تد بھی اللہ پاک دا شکر ادا کرنا چاہیے۔ الحاج حاجی ظفر صاحب اکاڑے تو تشریف لے آئے نے، ظفر اسلامک ریسرچ سینٹر والے ظفر اکاڑا، اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے، زیادہ تو زیادہ دین دا کامل ہے۔ حضرات کسے نو دے وے اترا دی فوج، کسے نو نریاں بیٹیاں، کسے نو کچھ بھی نہیں، کسے نو رلوی ملوی اولاد، اختیارات دا مالک کون ہے؟ اللہ۔ تے کئی ترلے کر دے رہندے نے، نہ رب پوت دیندہ ہے نہ بیٹی دیندہ ہے، زمینہ جائیداداں مربے کوٹھیاں تے بلڈنگاں، دنیا دا سب کچھ مال رب نے دیتا ہے، اولاد کوئی نہیں۔ اولاد والا ڈپو کہندے کولے، ذرا سجی باہ کڑی کر کے بولو۔ ایک پاسے غریب جا بندہ ماڑی جی بڑی کرے، کھان واسطے ڈنگ دا آٹا نہیں، تے 10-12 نیانے دین والا کون ہے؟ اللہ۔ یہ اندھے نے ربا بس بڑے ہو گئے نے، انہیں کافی نے، مہنگائی دے دور ہے، یہ 10-12 ہی پل سمجھان تیری رحمت نال، اللہ کافی ہے، انہاں دی زندگی دراز کر، اور نہیں چاہیے دے بس۔ تے ادھر جنہ کرے ٹریکٹر گڈیاں مال، وہ اندھے نے ربا ایک ہی دے دے، پاویں پتر دے دے، پاویں بیٹی دے دے، ایک ہی دے دے، رب نہیں دے رہے ہیں۔ یہ آندھے نے بس اور نہیں چاہیے دے، جڑے مانگ دے نے پہ رب نہیں دے رہے ہیں، جڑے 10-12 آندھے نے اور نہیں چاہیے دے، اگلا سال ہوندہ ہے رب 2 کٹھے اور دے دے۔ سبحان اللہ۔ دین والا کون ہے؟ بولو کون ہے؟ قرآن اندہ للہ ملک السماوات والارض
یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ ترجمہ کیے قرآن اندر للہ ملک السماوات والارض، ادھر میری طرف دیکھو، للہ ملک السماوات والارض، زمین و آسمان دا بادشاہ اللہ وے۔ زمین و آسمان دا بادشاہ کون ہے؟ اللہ رب رحمان۔ یخلق ما یشاء، جو پیدا کرے اللہ پاک دیاں مرضیاں۔ قرآن دا یہب لمن یشاء اناثا، نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی۔ اے رب دا قرآن دے ایکو تھوڑی جی گٹ کرو، یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا، نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی۔ وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، میرے پتر دے وے تد بھی بولو اللہ پاک دی مرضی۔ قرآن دا لوگوں گل سنیا جے، او یزوجہم ذکرانا واناثا، تیاں تے پتر رلوی ملوی اولاد دے وے اللہ پاک دی مرضی ہے۔ وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، نہ پت دے وے نہ بیٹی دے وے، کچھ بھی نہ دے وے اللہ پاک دیاں مرضیاں نے۔ پیر شاہ عبدالغنی رحمت اللہ علیہ، کاموں کی دے پیر سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ، حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ، جنہاں دے انداز اندر گفتگو کریا کر دے۔ پیر شاہ عبدالغنی ایک دن خطبے دی اندر اے قرآن پاک دی آیت پڑھ دے، نوجوانوں میرے بزرگوں ادھر میری طرف کو گل سنیا جے۔ پیر صاحب نے قرآن پاک دی آیت پڑھی، حضرت شاہ جی نے آیت پڑھی، ایک بابا سجے پاسے بیٹھا ہے جنہوں اللہ پاک نے نریاں بیٹیاں دیتیاں نے، نریاں دھیاں دیتیاں نے۔ ایک ادھر بابا بیٹھا ہے جنہوں اللہ پاک نے نرے پتر دیتے نے۔ ایک سامنے بابا بیٹھا ہے جنہوں اللہ پاک نے پتر بھی دیتے نے، تے رب نے دھیاں بھی دیتیاں نے، رلوی ملوی اولاد دیتی ہے۔ حضرت پیر سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ، شاہ جی دی اپنی اولاد کوئی نہیں، رب نے پتر بھی نہیں دیتا، رب نے بیٹیاں بھی نہیں دیتیاں، کچھ بھی اولاد وچوں کچھ بھی نہیں۔ حضرت شاہ صاحب قرآن پڑھی جاندے نے، ترجمہ کری جاندے نے، حضرات انداز کیے میری طرف گیا جے، محبت نظر قرآن سنو۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ حضرت شاہ جی قرآن پڑھ کے ترجمہ کری جاندے نے، فرمایا لوگو للہ ملک السماوات والارض، زمین و آسمان دا بادشاہ اللہ وے، زمین و آسمان دا خالق و مالک اللہ رب رحمان، جو پیدا کرے رب دیاں مرضیاں۔ شاہ جی نے قرآن دے اگلے الفاظ پڑھے، ادھر میری طرف دیکھو، یہب لمن یشاء اناثا، نریاں بیٹیاں دے وے
اللہ پاک دیاں مرضیاں نریاں دھیاں دیوے اللہ ذوالجلال دیاں مرضیاں نے حضرت شاہ عبد الغنی نے ادھر سجے پاسے اشارہ کیتا ہے فرماندے نے جویں اے بابا بیٹھا ہے اینو رب نے نریاں بیٹیاں نریاں دھیاں دتیاں نے حضرات گل سنیا جے جویں اے بابا بیٹھا اینو رب نے نریاں بیٹیاں دتیاں نریاں دھیاں دتیاں حضرت شاہ جی نے قرآن دے اگلے الفاظ پڑھے وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ نرے پتر دیوے نرے بیٹے دیوے اللہ پاک دی مرضی ہے تے شاہ جی نے ادھر کھبے پاسے اشارہ کر دیتا ہے فرماندے نے جویں اے بابا بیٹھا ہے انہوں اللہ پاک نے نرے بیٹے دیتے نے نرے پتر دیتے نے تے شاہ جی نے قرآن دے اگلے الفاظ بھی نال پڑھے او یوسفیجہم او نوجوانوں بابیو ذرا قرآن دے الفاظ تے غور کرے آجے او یوسفیجہم شکران و اناسا تیاں بھی دیوے پتر بھی دیوے رلوی ملوی اولاد دیوے اللہ پاک دی مرضی ہے پیر شاہ عبد الغنی رحمت اللہ علیہ سامنے اشارہ کر کے آتے ہیں جویں اے سامنے بابا بیٹھا ہے اللہ پاک نے نو پتر بھی دیتے نے تیرا اپنے نو بیٹیاں بھی دیتیاں نے رلوی ملوی اولاد دیتی ہے تے شاہ جی نے پھر قرآن دے اگلے الفاظ پڑھے ہچکیاں نکل گئیاں نالے رون لگ پے نالے قرآن پڑھی جاندے نے نالے کلیجے نو رگ پہ گیا فرمایا وَيَجْعَلُ حضرات ادھر میری طرف ویکھیا جے قرآن پڑھدیاں روئی جاندے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ لوگو اللہ پاک دیاں مرضیاں رب جنو چاہے نہ پوت دیوے نہ بیٹی دیوے ایویں زندگی نگا دیوے تے ہچکی لے کے آندے نے لوگو میں شاہ عبد الغنی نو ویکھ لو رب نے مینو کچھ بھی نہیں دیتا انہو علیم قدیر تیاں دیوے پوت دیوے رب دی رضا کسے نو کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا چھاٹ دے تو بندیا شرک والے بول بولنے سارے اختیار میرے نے اللہ کولنے جے دیوے غریبانو دے دندے نہ دیوے چودریاں نو امیراں نو اولاد نہیں دیندہ جے پتر دین تے آوے جناب یعقوب نبی نو پتران دی فوج دے دیندہ حضرات پتر نہ دین تے آوے لوت نبی نو نریاں بیٹیاں دیندہ شعیب نبی دیاں نریاں دھیاں مرسیاں دا مالک کونے بولو بڑا باپ شعیب تے پت کوئی نہ پیاں بیٹیاں بکریاں چار دیاں مرضیاں دا مالک کون میری گردن تے کچھ 6 ٹانکے ایشا رگ تو پر ڈاکٹر نے کچھ منع کیتا سی اندروں زخم کچے نے تو میرا دایاں کندھا بازو انتہائی اس وقت میں نے شدید تکلیف ہو رہی ہے میں سجے بازو نہ اشارہ بھی نہیں کر سکتا دعا کرو ذرا اللہ پاک رحمت فرمائے دوست احباب دیاں دعاواں اللہ پاک نے بڑی جلدی تندرستی عطا فرمائی تھوڑی جی بس کوئی ماڑی جی تکلیف ہے انشاءاللہ 2-4 دن جو بھی دور ہو جائے گی اچھی کم انشاءاللہ توجہ میری طرح بڑا باپ شعیب تے پت کوئی نہ پیاں بیٹیاں بکریاں چار دیاں ولا نہیں سی شعیب دا جی کردہ لستان چکھے اس موج بہار دیاں انہوں کون پوچھ دائے
تو ہے کی کرنا اتے شانہ نے گردگار دیاں نعرہ تکبیر نعرہ تکبیر مولانا اسماعیل عتیق صاحب میری خیر ہے تساں سارے زندہ باد امیر محترم قائد ضلع فضیلت الشیخ مناظر اسلام حافظ غلام اللہ صاحب حافظ اللہ تعالی محمدی صاحب تشریف لے آئے نے اللہ میرے شیخوں صحت و ایمان والی لمبی زندگی اچھی کوا بیٹیاں بھی رب دیندا تے پتر بھی بولو آمینہ دے لال دیاں 4 بیٹیاں نے 3 پتر نے ادھر میری طرف ویکھیا جے پتر بچپن اندر فوت ہو گئے بیٹیاں جوان ہوئیاں پھر اگے شادی بھی ہوئی حضور نے متھے واٹ نہیں پایا تیوڑی نہیں پائی عطارش والے رحمان دیے میرے آقا نے بیٹیاں دا مان بدایا بیٹیاں دی عظمت بدائیے اب بیٹیاں والے ہو دھیاں والے ہو جدو بیٹی ماپیاں دے کر پیدا ہوندیے اللہ رحمت بنا دیندے نے تے جدو بیٹی جوان ہو جائے بھائیاں دی غیرت بن جاندی ہے جدو اس بیٹی دی شادی کر دے ہو خاواں دی عزت بن جاندی ہے تے جدو رب نو اولاد دے دیندا ہے ادے قدماں تھلے میرا تیرا رب جنت نو رکھ دیندا ہے حضرات بیٹیاں دا مان ادھر میری طرف کو صحیح مسلم دی روایت سناواں لیکن پہلا محبت نہ پیار نہ تساں جاؤ کو ماشاءاللہ ماشاءاللہ حضرت مناظر اسلام فضیلت الشیخ علامہ رانا شمشاد احمد سلفی صاحب تشریف لے آ چکے اللہ پاک صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے آمین اچھی کہہ دی آجو قائد یوتھ فورس حضرت مولانا رانا راشد احسان صاحب بھائی حافظ شہباز خورشید صاحب بورے والا تو قافلہ تشریف لے آئے مرکزی جمعیت اہل حدیث دے بزرگ اہل حدیث یوتھ فورس دے نوجوان اللہ پاک زبنہ دی حاضری قبول فرمائے حضرت مناظر اسلام میری جماعت دے بزرگ تشریف لے آئے نے اللہ پاک علماء دی حفاظت فرمائے اچھی کو آمین یار تسی جاگ دنی اتنا ٹھاٹھا ماردہ مجمع ہو تحد نگاہ ذرا سجی بان کھڑی کر کے کہو خواہ سبحان اللہ میں تے بیمار ہاں تسی تے ماشاءاللہ ٹھیک ہو ذرا اچھی کہو سبحان اللہ اتنا بھی بیمار نہیں کہ تسی دال آکے بیٹھے رہو چپ کر کے ذرا نظر آ رہے نے ذرا سجی بان کھڑی کر کے کہو سبحان اللہ میں 2 کو جملے پڑھا تساں جاگو پھر 2-4 گزارشات تو بعد اجازت چاہواں گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بچپن ماں حلیمہ چم کے سینے لا کے کھڑا رہی تے پتہ کی جاندی ہے تو انو جگان واسطے بس 2 کو پڑیاں پیش کر رہے ہیں ادھر میری طرف ایک ہے آنکھیں حلیمہ لوری میں سننیا تو سمجھا سونا جھولا میں جھولنیا پھر کہو بیمارو سبحان اللہ کو آنکھیں حلیمہ لوری میں سننیا تو سمجھا سونا جھولا میں جھولنیا تو سمجھا سونا جھولا میں جھولنیا ماں حلیمہ کہہ رہی ہے میرے ہاتھ دے سیتے سونا پات چولے میرے ہاتھ دے سیتے سونا پات چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے جدو نبی پاک ہولی ہولی تر دینے ماں حلیمہ کہہ رہی ہے چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال وینیا استاد جی یہ کتے اور میں پڑھ دیندے نا انہیں نہیں کرنا سی اے سکی سبحان اللہ نہیں کہنے جو استاد محترم مناظر اسلام بیٹھے نے پوچھ لے آجے سبحان اللہ کہنی جائز ہے کیوں جی استاد ہاں کہنی جائز ہے کہو ذرا سبحان نعرہ تکبیر
नारा तकबीर, मुकाम मुस्तफ़ा, शान मुस्तफ़ा, मौलाना इस्माइल अतीक साहब। सल्फी साहब मेरा अंदाजा है या इन्होंने चौल खुआए नहीं, तुसी ये खुआ देते ने, फिर बहुते खुआ देते ने, कोई मसला है। गोश्त खुआ देता है तो फिर बहुता कट्टा असर कर गया, कितों वजन ही हो गया। चलो इंशाल्लाह कोशिश करो, मैं कोशिश करदा अच्छी तरह जाग पैन, फिर शेख मोहतरम मुनाज़िर इस्लाम उस्ताद मोहतरम दा बयान शुरू होएगा। जरा जाग तो मोहब्बत ना, उंगली पकड़ के चल हौले हौले, चा पैर सोहना, चा पैर सोहना, ते मैं चाल विनिया, तो सो जा सोना, झूला मैं झूलनिया, आखे हलीम लोरी में सुननिया, तो समझा सोना, झूला में झूलनिया। अगला जुमला बड़ा कमाल, घर बिच हलीम, वेड़े बिच हलीम, फिर दी हसदी सखियां नू सल्फी, फिर दी दसदी सखियां नू लोगो, फिर दी दसदी मैनू ए हसेंदा ए, मैनू ए हसेंदा ए, इनू मैं हसेनिया, तो समझा सोना, झूला में झूलनिया, आखे हलीम लोरी में सुननिया, तो समझा सोना, झूला में झूलनिया। हजरात में सही मुस्लिम दी रवायत पेश करा, आका फरमाते ने मन आला जारियतैन, इधर मेरी तरफ देखो नौजवानों बाबियो, आमीना दे लाल ने फरमाया रब जिन्हों दो बेटियां देवे, दो धियां देवे, बेटियां दी पैदाइश ते मथे वट ना पाए, तेवड़ी ना पाए, अता अर्श वाले रहमान दिए, बेटियां दी अच्छी तालीम और तरबियत दा बंदोबस्त करता है, बच्चियां जवान हो जांदियां ने। मेरे आका फरमाते ने जिवें पुत्र जम्मन ते खुशी करता है, इंज धियां दी पैदाइश ते खुशी करन वाला बाप मथे वट ते तेवड़ी नहीं पांदा। बेटियां दी अच्छी तालीम और तरबियत दा बंदोबस्त करता है, बेटियां जदों जवान हो जांदियां, धियां जदों जवान हो जांदियां ने, आमीना दे लाल ने फरमाया इन बेटियां दी अच्छी जगह ते चंगी जगह ते अगे शादी कर देंदा है। और नौजवानों बाबियो कल क़यामत दा दिन होएगा, मेरे तेरे पाक पैगंबर ने फरमाया इन बेटियां दा बाप जन्नत अंदर इंज मेरे नाल होएगा जिवें एक हाथ दियां दो उंगलां नाल नाल। हजरात पुत्रां ते बेटियां दे अंदर वंड ना कीती जाए, वरासत दा मसला उलमा शेख बुजुर्ग तशरीफ फरमाने, वरासत दा मसला कुछ और, वरासत पुत्र नू बहुती दिती जांदी, बेटी नू थोड़ी। वजह की है पुत्र ते जिम्मेदारियां बहुतियां, बेटी ते जिम्मेदारी घट, बेटी दा जाती खर्चा शादी तू पहला बाप दे जिम्मे, भरा दे जिम्मे, शादी तू बाद खामद दे जिम्मे। हजरात वरासत पुत्र दा बहुता हक, बेटी दा थोड़ा। प्यार ते मुहब्बत दी गल करा, हुस्ने सलूक दी बात करा। नौजवानों बाबियो पुत्र ते बेटी दोनों बराबर। वजह की है आमीना दे लाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने, एक आने वाला नबी पाक दे कोल आके बैठ जांदा। इधर मेरी तरफ देखो, गुफ्तगू करदियां इंदा छोटा जिहा बेटा, छोटा जिहा पुत्र अब्बू अब्बू करदियां दौड़ के अपने बाप दे कोल आया। औलादां वालिओ सुनिया जे, पुत्र अपने अब्बू दे कोल आया, बाप ने बेटे नू फड़े सीने लाया,
منہ متھا چومیا بوسے لئی جاندا ہے اپنے پتر نو گود اندر بٹھایا حضرات میری طرف ویکھیا جے پتراں نال اولاداں تے ماپیاں نو بڑا مان ہوندا ہے اولاد ماپیاں دا مستقبل ہوندی ہے اولاد ماپیاں دا عظیم سرمایہ ہوندا ہے اے پتر نو چمی جاندا ہے پتر نو سینے لائی جاندا ہے بیٹے نو گود اندر بٹھا لیا میرے تیرے پاک پیغمبر منظر ویندے رہے کچھ دیر گزری اندی چھوٹی جی معصوم جی کلی چھوٹی جی بیٹی ابو ابو کر دیاں دوڑ کے آئی بابا بابا کر دیاں دوڑ کے آئی میرے تیرے پاک پیغمبر نے اکھاں نال منظر ویکھیا اے بیٹی اپنے ابو کول دوڑ کے آئی ہے انہیں کھبے ہاتھ نال بیٹی نو پکڑیا خدا دی قسم بیٹی نو سینے نہیں لایا بیٹی نو چمیا بھی کوئی نہیں بیٹی نو گود اندر بھی نہیں بٹھایا تینوں کھبے بازو نال پکڑیا اب بیٹیاں والے ہو سنیا جے بیٹی نو کھبے بازو نال پکڑ کے چٹیل زمین تے کھبے پاسے دور بٹھا دیتا ہے پھر پتر نو چمی جاندہ ہے میرے تیرے مرشد پاک دیاں کھاں چمک اٹھیاں میرے آقا فرمان دے او نوجوانا فما عدلت بینہما فما عدلت بینہما جوانا تو چنگی نہیں ہو کیتی انصاف نہیں ہو کیتا ظالمہ پتر نو چمی جانا ہے بیٹی نو چمیا کوئی نہیں پتر نو گود اندر بٹھائی جانا ہے تینوں سینے نہیں ہو لایا اور ظالمہ جوے پتر نو چمی جانا ہے انج بیٹی نو بھی چمدا جوے پتر نو سینے لایا ہی انج تینوں ہی سینے لاندہ آمینہ دے لال فرمان دے نے جوان پتر تے بیٹی دا حق برابر ہے پیار دے معاملے اندر پتر تے بیٹی دا حق برابر دونوں نال حسن سلوک برابر دا کیتا جائے ادھر میری طرف ویکھیا جے خود جگاں دے پیر دی سنت کیے آقا دیاں بیٹیاں آوندیاں حضور دیاں دھیاں آوندیاں آمینہ دے لال اٹھ کے کھڑے ہو جاندے بیٹیاں نو سینے لا لیا کر دے میرے آقا بیٹیاں دا متھا چومیاں کر دے میرے آقا بیٹیاں نو سجے پاسے کول بٹھایا کر دے بیٹیاں والے ہو بیٹیاں نہ نفرت نہ کرو بیٹیاں نو آر نہ جانو بیٹیاں نو نحوست نہ جانو اے رحمتاں نے اے امانتاں نے بیٹیاں پردیسناں نے انہاں نال پیار کریا کر اچھیاں تربیتاں کریا کر جدوں اچھی جگہ تے نکاح پڑھ کے توریں گا قیامت دا دن ہوئے گا رب تینوں جنت بھی دے دے گا جنت اندر آمینہ دے لال دا گوانڈ بھی عطا کر دے گا حضرات را حدیث مصطفیٰ دا ترجمہ کرا ادھر میری طرف گیا جے دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلی رتبے پا گیا وہ دو بیٹیاں جیڑا پالے گا وہ دو بیٹیاں جیڑا پالے گا جیڑا پالے خوب سنبھالے گا جیڑا پالے خوب سنبھالے گا اوتے آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا بیٹی بہن بیوی کتے ماں لوگو بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہندی اپنی اپنی تھا لوگو بندی جنتی چھا لوگو سونا رحمت جھڑیاں لا گیا دو بیٹیاں پالیاں جن میں انہوں پاک نبی فرما گیا اگلی گل بڑی کمال بیٹی خوشبو پریا پھول لوگو ہو بیٹی
خوشبو پریا پھل لوگو جڑی بکے بازار نہ مل لوگو ہیرا موتی ہے انمول لوگو ہیرا موتی ہے انمول لوگو عتیق مکدی گل مکا گیا دو بیٹیاں بالیاں جنہیں ان پاک نبی فرما گیا خوش قسمتوں بیٹیاں خوش قسمتوں ماں باپ آج 38 بیٹیاں 38 دھیاں خدا دی قسم کورس مکمل کر کے قرآن و حدیث دا علم حاصل کر کے قرآنوں جا رہی ہیں اللہ انہاں بیٹیاں دے مقدر چنگے بنائے اللہ انہاں دھیاں دے نصیب چنگے بنائے اچھی کو آمین باپ بھی مقدران تے قسمتاں والے بیٹیاں اللہ انہاں دے مزید نصیب اور مقدر چنگے بنائے سنو نوجوانوں آج کل دا دور لوگ بیٹیاں دی جداد ہڑپ کر جاندے بیٹیاں دی وراثت کھا جاندے بیٹیاں تے ظلم کر دینے پہ ادھر میری طرف کھیا جے پچھلے دنوں حضرات ایک جنازہ ہویا سندھ اندر 5 پتر نے باپ دی 5 مربع زمین بہت وڈا وڈیرا اکو بیٹی ہے پتران دی شادی کر دیتی بیٹی دی بھی شادی کر دیتی دہیج دے دیتا میرے علماء میرے شیخ بیٹھے اساتذہ بیٹھے میں خدا دی قسم لوگ کو اوے ماں پیو گل سنو پاویں لکھاں روپے دا بیٹی نو دہیج دیو پاویں کروڑاں دا دہیج دے دیو وراثت وچوں دنیا دی کوئی طاقت بیٹی نو مرحوم نہیں کر سکتی اے حق رب نے رکھے ہے رب دے رسول نے دسے آئے اندہ مطلب نہیں دہیج دے دیو وراثت وچوں چھٹی نانا باپ نے دہیج دیتا ہے وراثت نہیں آندہ پترو مربع سدھے کر لو کتے میرے مرن دے بعد تواڈی بیٹی زمین وچوں کیس کر کے حصہ نہ لوے پتران دے نام زمین لا دیتی بیٹی نو مرلا نہیں ہوں دیتا بیٹی نو پتہ لگا رو کے آندھی بابا میں پھر بھی تیرے راضی اب میں پھر بھی تیرے راضی اللہ میرے ویران دی خیر ہوئے میرے ماپیاں دی خیر ہوئے چند دن گزرے میں باپ فوت ہو جاندے کسے پیغام دیتا ہے حضرات بیٹی نو پیغام ملے یعنی بیٹی ہے تیرا ابو فوت ہو گیا رشتہ دار آئے بیٹی بھی لمبا سفر روندیاں باپ دا آخری دیدار کرنائی بیٹیاں والے ہو 10 میل ہوئے پاویں 100 میل ہوئے بیٹیاں صدمہ برداشت نہیں کر دیاں رو رو کے وقت گزار دیاں نے بیٹی آ گئی ہے آخری دیدار کر لے ہیں بابے دے کفن و دفن دے انتظام دیاں تیاریاں حضرات میت کروں چکی گئی جناز گاہ دے اندر میت پہنچی جنازہ پڑھان دیاں تیاریاں نے مولانا صاحب آندے نے صفحہ سدیاں کرو عام روٹین با مطابق مولوی صاحب آندے نے لوگو کسے قرضہ لینے تے دوسو جنازہ بالکل تیار ہے ایک بندہ پہلی صاحب وچوں اگے نکل کے آیا آندہ مولانا اس بندے دا میں جنازہ نہیں ہون دینا 4 پائی نو ہاتھ پا لیا آندہ میں جنازہ نہیں ہون دیاں گا مولوی صاحب آندے نے بھی گل کی ہے آندہ میں دے کل قرضہ لینا ہے کتنا قرضہ لینا ہے انہیں بینکاں دے چیک کٹ کے پیش کیتے ثبوت دیتے 30 لاکھ روپے 30 لاکھ روپے قرضہ لینا ہے پہلے میرا قرضہ دیتا جائے یا کوئی حامی پر لوے پھر جنازہ ہوئے گا ورنہ میں جنازہ نہیں ہون دینا حضرات آواز ماری پتر کتھے نے بابے دے 5 پتر جنہ 5 مربع زمین لئی سارے لک گئے آندے نے لین والا جانے دین والا جانے ساڑھے پیو نے کیڑا ساڑھے کل پوچھ کے قرضہ لے آشی اسی تے کٹیڑی پیسہ نہیں ہوں دینا اسی تے مرلا نہیں ہوں دینا پتر سارے جواب دے دیں دینے یہ آندہ پھر میں جنازہ
دیاں گا تماشا بن گیا لوگ منظر ویندے نے پے اتے تماشا بن جاندہ ہے ایک گل پھیل دیاں پورے محلے اندر بات پھیل گئی حضرات ایک گل پورے پنڈ گاؤں اندر پتا چل گیا ایک گل کرے بھی پہنچی کسے بیٹی نو دسیا عورتاں نو دسیا کسے بندے نے جنازہ ڈک لیا ہے بابا جی دا جنازہ نہیں ہوندے رہا انہیں تماشا کھڑا کر دیتا ہے وہ آندہ میں 3 لاکھ قرضہ لینا ہے ایتھے بیٹی نو پتہ لگا او پردیشن بیٹی جنوں باپ نے جداد تو مرحوم کیتا ہے جنوں وراثت وچوں مرلا نہیں ہوں دیتا بیٹی نے چادر چکی نقاب کیتا پردہ کیتا بیٹی دوڑ پئی جنازگاہ دے اندر پہنچ جاندی ہے بیٹیاں والے ہو کلیجے تے ہاتھ رکھ کے گل سنیاں جے حضرات بیٹی دوڑ کے جنازگاہ دے اندر پہنچی نقاب کیتا پردہ کیتا ہے آندھی مولانا گل کی ہے کہ نے میرے ابو دے جنازے نوں ڈکے ہے وجہ کی ہے مولانا صاحب آندے نے بیٹی ہے اے بندہ آندہ میں 3 لاکھ قرضہ لینا ہے پر تیرے نس گئے نے آندے نے اسی تے مرلا نہیں ہوں دینا ویران تیریاں جواب دے دیتا ہے 30 لاکھ روپے ثبوت بھی دکھائی جاندے اے چیک بھی دکھائی جاندے کوئی رشتہ دار تیرا قرضہ دینو تیار نہیں بیٹی رو کے آندی مولانا اے میرے مکان دیاں چابیاں کوٹھی مکان دیاں چابیاں ہاتھ اندر پھڑیاں نے بیٹی رو کے آندی مولانا اے میرے مکان دیاں چابیاں نے اس وقت میرا مکان 40 لاکھ روپے دا رب دا واسطہ جے اے چابیاں پھڑو انہوں کو اے چابیاں رکھ لوے شہر تے ہو جاوے میرے بابے دا جنازہ خراب نہ کرے میرے ابو دے جنازے نو ہون دے وے اے چابیاں مکان دی انہوں دے دیو انہوں پوچھو اگر اجے بھی اندہ اجے بھی قرضہ نہیں اتریا مینو مولت دے دے ابو دا جنازہ ہون دے وے مینو اولاد بیچنی پئی میں اپنے بچے بیچ دیاں گی اپنے ابو اپنے بابا دا سارا قرضہ اتار دیاں گی رب دا واسطہ میرے ابو دے جنازے نو خراب نہ کرے مزید تماشا نہ بنائے حضرات جنہ زمینہ ونڈیاں نے سارے لوگ جاندے نے جنہوں مرلا بھی نہیں ہوں دیتا وہ بیٹی جنازے پڑھوا رہی ہے ابو دے جنازے کروا رہی ہے اس لیے حضرات میں اپنے دل دا دکھ تے درد بیان کرنا جانا دھیاں گھر ماں پیاں دے دھیاں گھر ماں پیاں دے رحمتان ہوندیاں ماں پین دکھ آئے بک بک نے رون دیاں دھیاں گھر ماں پیاں دے دھیاں گھر ماں پیاں دے رحمتان ہوندیاں ماں پین دکھ آئے بک بک نے رون دیاں دھیاں گھر ماں پیاں دے رحمت سمجھ کے ماں پہ بیٹی ریجا نال پال دے رحمت سمجھ کے ماں پہ بیٹی ریجا نال پال دے عزت تو کیر اوندی رکھ دے سنبھال کے ماپیاں دا گھر چھٹ ویران دا ویڑا چھٹ ماپیاں دا گھر چھٹ ایک دن ٹر جاندیاں دھیاں گھر ماپیاں دے امانتان ہوندیاں دھیاں گھر ماپیاں دے
خدمت جنہ کیتی دو بیٹیاں یا زیادہ دی پرورش جنہ کیتی دو بیٹیاں یا زیادہ دی رب دے حبیب کیتا او دے نال وعدہ جی نیک بیٹیاں نیک دھیاں ماپیاں نو جنت لے جاندیاں دھیاں گھر ماپیاں دے رحمتان ہوندیاں دھیاں گھر ماپیاں دے دکھ نہ دیویں اللہ کسے نویں دھیاں دے اچھی کو آمین کہہ دیو آمین کو دکھ نہ دیویں اللہ کسے نویں دھیاں دے اولاداں دے دکھ ماپیاں نو لمیاں کر دیندے نے حضرات بیٹیاں دے دکھ ماں باپ نو تڑپا دیندے نے اے مدینہ پاکی حضور مدینےوں باہر نکلے نبی پاک دی بیٹی میں گپ نہیں مارن لگا میں پیدل خبرہ نہیں چھڑن آیا میں ذمہ داری نال بات عرض کرا حضور دی بیٹی زینب رضی اللہ تعالی عنہا لمبا پینڈا تے کر کے مکیوں مدینے پہنچی اونٹ تو نیچے اتاریا گیا حضور نے بیٹی نو سینے لایا دھیر ہوئی جاندی اور نوجوانوں میرے او بابے ہو میری او ماں بہنوں بیٹی ہو پتا جے دکھی سارو ہوئے محبت بھری گود مل جائے آنسو تے تکے نال نکل ہوندے نے حضرات نبی پاک دی بیٹی رون لگ پئی اس رون اندر دکھ تے درد چھپیا ہویا میں اکثر کیا کرنا اولاد نو کنڈا چوبے ماپیاں نو برداشت نہیں اولاد اپنا دکھ ماپیاں تو لکو لوے چھپا لوے ماں باپ اولاد دا چہرہ ویکھ کے باپ آندا ہے اوے پترا یارا تینو کوئی دکھ آیا کوئی ٹینشن ہے کوئی پریشانی ہے یار تو دس ماں اپنی بیٹی اپنے پتر دا چہرہ ویکھ کے اندازہ لا لیندی ہے تینو ضرور کوئی دکھ ٹینشن ہے بول کے دسو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے زینب دا دکھ میرے آقا نے پہچانے اندازہ لایا فرمایا بیٹی کیوں رونی ہے ابو صدقے جائے کیوں دکھ کر کر کے روئی جانی ہے بیٹی نے زخمہ تو کپڑا ہٹایا آندھیے بابا میں مکیوں نکل دی پیشا اونٹے بے کے تو اڈی طرف آ رہی سا حبار بن اسود نے میرے پیٹ اندر نیزہ مارے بابا میرا قصور بھی کوئی نہیں غلطی بھی کوئی نہیں جرم بھی کوئی نہیں بابا انہیں پیٹ اندر نیزہ مارے میرے پیٹ دا بچہ ضائع ہو گیا حضور روئی جاندے بیٹی دی دکھاں پری داستان سنی جاندے نے بیٹی آندھی ہے بابا تُساں مکیوں ہجرت کر کے مدینے تشریف لے آئے ہو مکے والے ہاں تو اڈے بعد میں نو بڑا ستایا بڑا روایا بڑا ستایا حضور آج بیٹی دا دکھ وے کے غصے اندر آئے آقا فرماندے نے صحابیو ہی بار اگر بیت اللہ دے غلاف نال چمڑ جائے انہوں زندہ نہ چھڑے آجے قتل کر دے آجے یقیناً اے جملے نبی پاک نے بیٹی دے پیار اندر گئے حضرات اے بیٹی دن گزر دے گئے 8 ہجری دی گل لے 8 ہجری اندر زینب فوت ہو جاندی رضی اللہ وتعالی عنہا حضور آئے کسے دسیا سونے زینب تواڈی بیٹی فوت ہو گئی ہے میرے مرشد پاک روئی جاندے میرے آقا اپنی چادر موٹیاں تو تاری بیبیاں نو دے کے آندے نے بیبیو میری دھی نو چنگی طرح غسل دے آجے اے چادر کفن دے طور تے پہنا دے آجے حضور رو کے آندے نے
اے میری بیٹی زینب او بیٹی ہے جیڑی میں محمد دی خاطر بڑی ستائی گئی۔ حضور فرماندے نے لوگو اے میری دھیو دھیے جڑی میری خاطر بڑی روائی گئی ستائی گئی، اے زینب نبی پاک دی بیٹی رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات پچھلے دنوں ایک بیٹی زینب قصور والی جن دی 7-8 سال عمر درندے نے جنسی تشدد حفظ دا نشانہ بنایا۔ حضرات 4 دنوں بعد کوڑا کرکٹ تے لاش کٹی پھٹی لاش ماپیاں نو ملی۔ بیٹیاں والے ہو مینوں بول کے دسو جدوں ڈاکٹراں رپورٹ دتی کہ 7 سالہ معصوم بیٹی دی عزتوں برباد کیتا گیا، پھر اینوں قتل بھی کر دیتا گیا ہے، بول قصور دی بیٹی زینب دا کی قصور سی؟ جدوں ماپیاں نے لاش ویکھی دل تے کی گزری ہوئے گی۔ ایک واقعہ نہیں 12 واقعہ قصور اندر 11 بیٹیاں قتل ہوئیاں۔ حضرات معصوم 7-8 سال دی عمر ایک تواڈے ایسے علاقے میلسی دی اندر کی قصور ان بیٹیاں دا؟ پچھلے ہفتے 2 بیٹیاں جڑاں والے شہر دے اندر حضرات جنسی تشدد تو بعد قتل کر دیتیاں گئیاں۔ اے حضرات ڈیرہ اسماعیل خان پچھلے دنوں جوان بیٹی نو ننگیاں کر کے گلی اندر توڑیا گیا۔ دسو مینوں ویراں دے دل تے کی بنی ہوئے گی، ماپیاں دے دل تے کی گزری ہوئے گی۔ ایک جوان بیٹی 14-15 سال دی سکول گئی، 15-16 سال دی بیٹی کالج سکول گئی، وردی پائی ہے، شام نو وردی دی حالت اندر لاش ملی، جسم تے بلیڈ مار مار کے جسم نو کٹیا گیا۔ ڈاکٹراں دسیا 5-6 درندے ہیں، ان دی عزت نوچ نوچ کھا دی۔ اور لوگو خدا دی قسم مینوں دسو آئے دن اخبار پڑھ دے ہو، نیٹ ویندے ہو، فلاں جگہ معصوم بیٹی تے ظلم، ماپیاں دے دل تے کی بندی ہوئے گی، بھراواں دے دل تے کی گزردی ہوئے گی۔ اسے لئی گلی گلی شہر شہر پنڈ پنڈ حضرات دعائیاں دینا پھرنا وا، دکھ نہ دیوی اللہ کسے نو وی دھیاں دے۔ آمین کہو، اچھی کہو آمین۔ دکھ نہ دیوی اللہ کسے نو وی دھیاں دے، پچھو نہ لوکاں نو جڑے دکھی اے دھیاں دے، پیر بوئے پوندے آئی۔ پچھلے دن ایک میں نے فون کویت تو آیا، روزانہ ہی کوئی نہ کوئی دکھی بندہ گل کرتا ہے، میں نے کویت تو رو کے بابا آمدہ ہے، حضرت جی میں کل دا فون کرن لگا، دوجے دن زور تو بات گل ہوئی، میں کیا بزرگو حکم کرو، آندہ ڈس کے شہر نہ تعلق ہے، 4 مہینے پہلا بیٹی دی شادی کر کے آیا، تے کل دی تواڈی دکھی بیٹی، بیٹیوں کے دکھ کل دی تواڈی تقریر سنی نیٹ تے، تو انو کل دا فون کری جانا، آندہ مولانا خدا دی قسم کل شام دا ہون 12 بج گئے، میں روٹی دا لقمہ چکھ کے نہیں ویکھیا، فون اندر رون لگ پیا، میں گیا بزرگو گل کی اللہ تواڈی پریشانی دور فرمائے، آندہ 4 مہینے پہلے ڈس کے میں بیٹی دی شادی کر کے آیا، میرے دماد نے کل فون تے صبح طلاق دے دیتی ہے، میری بیٹی رو کے آندی ہے بابا میرا قصور بھی کوئی نہیں، غلطی بھی کوئی نہیں، اجے ہتھاں والی مہندی بھی نہیں التھی، بیٹی رو کے آندی ہے بابا میرا جرم قصور کوئی نہیں، میں بدتمیز کوئی نہیں، ان دے باوجود میرے خاوند نے طلاق دے دیتی ہے۔ باپ آندا ہے بیٹی دا دکھ میرے کول جریا نہیں ہو جاندا۔ حضرات بیسیوں ماں باپ جڑے بیٹیاں دی دکھ دی وجہ نال تڑپ گئے، بیٹیاں دکھی ماپے دکھی، کتے بیٹیاں پریشان ماپے پریشان، دکھ نہ دیوی اللہ کسے نو وی دھیاں دے،
پوچھو نہ لوکاں جڑے دکھی انہاں دھیاں دے پیر بوئے پوندیاں پیر بوئے پوندیاں اتھرو بہاندیاں دھیاں گھر ماپیاں دے رحمتان ہوندیاں دھیاں گھر ماپیاں دے یا اللہ جنہاں نو بیٹیاں دیتی انہاں دے مقدر چنگے بنے آج 38 بیٹیاں درس نظامی تو فارغ ہوئی یا اللہ ان بچیاں دے مقدر نصیب چنگے بنا حضرات بھائیاں دی پرزور فرمائے تھے دو کو جملے میں پڑھاں گا خدا دی قسم واللہ میرے سجے بازو کندے اندر انتہائی شدید تکلیف ہے لیکن اللہ پاک دی رحمت تو اڈیاں محبتاں میں کوشش کر رہے ہیں کچھ چند باتاں بھائیاں دا پیار اللہ قبول فرمائے دعا کرو اللہ پاک مکمل تندرستی عطا فرمائے سانحہ تو بہت بڑا بھائیاں نے بڑیاں دعاواں کیتی ہیں مزید تھوڑی کوئی دعاواں دی ضرورت ہے انشاءاللہ الرحمن جڑی کمزوری پریشانی ہے کچھ دنوں بعد انشاءاللہ دور ہو جائے گی تے حضرات اے دو کو جملے سنو پھر انشاءاللہ اعلان تو بعد میں اجازت چاہوں گا جنہاں دے ماں باپ زندہ نے اللہ خدمت دی توفیق عطا فرمائے جنہاں دے تر گئے اللہ پاک انہاں دی قبراں نو جنت دے باغ اور باغیچے بنائے اچھی کو آمین اینیاں گوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماں لب دیاں نہیں اینیاں گوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماں لب دیاں نہیں ماں دے وانگو کنے درد بنڈونا ماں دے وانگو کنے درد بنڈونا کھٹ کے کنے اوڑا اے رولے پانا کاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں مندہ منہ وچوں بول جو نکلے ٹوک دیاں چنگی مندی تھا تو ماواں روک دیاں مفت اڈیاں نیک سلاواں لب دیاں نہیں تو جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دا شہین انت وچھوڑا سینائے ماں دا ربانی انت وچھوڑا سینائے پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا ہے میرا پت بسم اللہ اٹھ پت بسم اللہ دیاں پھر دعاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں اینیاں گوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں تو جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ایک واری سارے پڑھو خان رب رحمہما
میرے نال تمام بھائی پڑھو رب رحمہما کما ربیانی صغیرہ. حضرات مدرسہ سلفیہ دا کوٹا بچیاں دی اچھی تربیت اچھی تعلیم و تربیت دا بہترین انتظام ہے سہولت ہے اپنے بچے داخل کرواؤ. بیٹیاں دی اچھی تعلیم و تربیت واسطے مدرسہ عائشہ صدیقہ للبنات 143. حضرات اللہ کرے ساڑھے بچے ساڑھے بیٹیاں ساڑھے بیٹے قرآن و حدیث دا علم حاصل کرنے والے بن جان. اچھی تربیت واسطے مرکز داخل کراؤ اور اللہ کرے رب العالمین علماء طلباء بزرگ میرے سمیت جتنے بھائی تشریف لے آئے نے اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے سبنا تے راضی ہو جائے. زندگی رہی انشاءاللہ پھر ملاقات ہوئی مزید باتیں ہون گئیاں. آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین. آمین.